امیر المومنین دے کولو پوچھا گیا، اچھا میں لکاوا نے حضرت عمر نے سوال کیتا، یا علی ایک مسئلہ پوچھنا چاہنا، اور جدہ بھی کوئی تواڈے کولو کہے مسئلہ پوچھے تو سب بغیر سوچے سمجھے او دے سوال دا جواب دیتا ہے، ذرا او دے سوال تے غور و فکر کیتا کرو، پھر او دے سوال دا جواب دیتا کرو۔ تیرے میرے امیر المومنین مسکرا کے فرمایا، عمر اے دسا تیرے ہاتھ دی انگلیاں کتنیاں؟ آکر لگا، مولا میرے ہاتھ دی انگلیاں 5۔ امیر المومنین نے فرمایا، ہن تو دسا بغیر سوچے سمجھے مینوں جواب کیوں دیتا ہے؟ جگہ آیا عزادارو فرمایا، ہن بغیر سوچے سمجھے مینوں جواب کیوں دیتا ہے؟ آکر لگا، مولا ہاتھ ہے 24 گھنٹے میرے سامنے رہندا ہے، بھلا ہاتھ دی انگلیاں دی تعداد میں کیویں بھول سکدا؟ تیرے ہو میرا پہلا امام علی ابن ابی طالب نے مسکرایا اور مسکرا کے فرمایا، جویں اے ہاتھ تیرے سامنے رہندا ہے تو ہاتھ دی انگلیاں دی تعداد نہیں بھول سکدا، ایویں پوری کائنات میں علی دے سامنے رہندی ہے، بھلا میں کوئی دنیا دا مسئلہ بھول سکدا؟ یا علی علیہ السلام فرمایا، ہے پوری کائنات میں علی دے سامنے راندی، بھلا میں کوئی دنیا دا مسئلہ بھول سکدا؟ کتاب سیرت امیر المومنین دے جملے، امیر المومنین منبر تے تشریف فرما، ایک سوالی نے سوال کیتا، یا علی ایک مسئلہ پوچھنا چاہنا، یا علی پوچھنا اے چاہنا، اللہ نے قرآن دے وچ فرمایا، اگر تو میرا دسے ہویا کاروبار کر لیا میں اللہ تینوں جہنم تو بچا لے ساں۔ مولا پوچھنا اے چاہنا، اللہ نے کیڑے کاروبار دی گل کیتی ہے؟ تیرا میرا پہلا امام علی ابن ابی طالب نے مسکرایا اور مسکرا کے فرمایا، جڑا کاروبار تینوں جہنم تو بچا سکدا ہے او کاروبار میں علی تے میری آل دے نال محبت کرنا تینوں جہنم تو بچا سکدا ہے۔